پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دے لوگ سنگین صورتحال دے دو چار ہیں۔ بھارت دی 11 لاکھ تے زیادہ فوج کشمیریاں دے اوتے ہر طرح دا ظلم روا رکھی ہوئی ہے۔ دفعہ 370-35 دی منسوخی دے بعد تھے مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں آخری کنڈے دے اوتے ہیں اور اس حالات تے توجہ ہٹانے دے واسطے بھارت غلط بیانیاں دے اوتے اتر آیا ہے۔ بھارت دی جنگ کو پھڑکانے والی بیان بازی ایک بار پھر جنوبی ایشیا کو آگ دی طرف دھکیل رہی ہے۔ آزاد جموں کشمیر دے اوتے بی جے پی رہنماواں دے اشتعال انگیز بیانات بھارت کی توسیع پسندانہ ذہنیت کی عکاسی کرتا ہے۔ بھارتی رہنماواں دے جھوٹے دعوے کشمیر دی متنازع حیثیت کو کسی بھی صورت وچ بٹا نہیں سکتے۔ اقوام متحدہ دی قرارداداں دے اندر مسئلہ کشمیر دا حل باقاعدہ طور دے اوتے موجود ہے۔ بھارتی فوج اور ہندوتوا رہنماواں دے غیر ذمہ دارانہ ریمارکس علاقائی عدم و استحکام دے واسطے بہت بڑا خطرہ بنیا ہوا ہے۔ مودی حکومت کشمیریاں دے حق خود ارادیت تے جائز مطالبے کو دبانے دے واسطے مقبوضہ جموں کشمیر دے اندر اوچھے ہتھ کنڈے استعمال کر رہی ہے۔ بی جے پی رہنماواں دے اشتعال انگیز تبصرے واضح طور دے اوتے جھوٹے سیاسی فائدے دے واسطے علاقائی کشیدگی کو ہوا دے رہے ہیں۔ مودی دے اشتعال انگیز اور غیر ذمہ دار ریمارکس تے پورے خطے دے اس وقت نازک صورتحال کو مزید خطرے وچ با کے ہے۔ بھارت دی ہردرمی جنوبی ایشیا دے عدم استحکام دی بنیادی وجہ ہے۔ جنوبی ایشیا وچ پائیدار امن دا انحصار تنازع کشمیر دے منصفانہ حل دے نال جڑیا ہوا ہے۔ UNSC دی قرارداداں دی خلاف ورزی کردیاں ہویاں بھارت نہ صرف علاقائی بلکہ عالمی امن کو بھی خطرے وچ پا رہا ہے۔ بین الاقوامی برادری کو بھارت کو جنوبی ایشیا وچ دیر پا امن دے واسطے حالات کو بہتر بنانے دے واسطے مجبور کرے، ورنہ اس خطے کو تباہی دی کوئی بھی نہیں روک سکتا۔